اپنے دور کا عالیشان گھر، اس کے اندر جا کے آپ کو بتاتے ہیں، آپ حیران رہ جائیں گے۔ لیں جی، 1947 سے پہلے کی اس گھر میں پڑی ہوئی پیٹی، اس کے اندر دیکھتے ہیں۔ ایہہ جی کچن دیاں الماریاں تے وچ سامان۔ سورج غروب ہو رہیا اے اور اوہدے بالکل کول جیہڑا نا ایہہ مندر ہیگا۔ ایہہ دیکھو، ایہہ دیکھو تسی۔ ایہہ جی دروازیاں تے کوئی قبضے وغیرہ نہیں لگے، بلکہ دروازیاں تے ہی لکڑ دے ارل جیہے جیہڑے نا اوہ چگاٹھ دے وچ ٹھکے نیں۔ ایہہ دیکھو، کوئی ایہنوں قبضے نہیں لگے۔ کہتے ہیں ہندو اپنی چھتوں پر ایک گملا لگا کے رکھتے تھے۔ اب پتہ نہیں اس میں کون سا پودا لگایا جاتا تھا اور اس کا کیا مقصد تھا۔ یہ اگر آپ کو پتہ ہو تو پلیز بتائیے گا کہ چھتوں پر گملے بنانا اور وہاں پر جو پودا خاص قسم کا وہ کون سا تھا جو لوگ لگاتے تھے، یہ کمنٹ کر کے ضرور بتانا۔ کہیا جاندا سی کہ جیہڑے ہندو ہوندے سن نا، اوہ مسلماناں نوں اپنے کچن چ نہیں سن وڑن دیندے ہوندے، ٹھیک اے نا؟ کہندے سن یا جتی پا کے نہیں سن وڑن دیندے ہوندے۔ ہاں جی۔ ایہہ بزرگاں کول سنیا اے۔ تے ہن میں اگے جانا کہ ویڈیو بنان، تے میں کوشش کرنا اوہناں دے بھائی ادب احترام چ میں جتی لاہ دینا، تاکہ جیہڑا نا تسی اعتراض کوئی نہ کرے کہ ایہہ لو بھائی میں مسلمان ہاں تے تہانوں اعتراض ہوندا تے میں لاہ کے چلا جانا۔ ایہہ ایریا جی جتھے اگ جلاندے ہوندے سن۔ السلام علیکم دوستو، میں اورنگزیب بیگ، ایک بہت ہی زبردست ویڈیو آپ کی خدمت میں حاضر ہے۔ اس کو سکپ مت کیجیے گا، ساری دیکھیے گا، پھر آپ کو پتہ چلے گا کہ یہ جو گھر ہے جس کو سفیدیاں کی جا رہی ہیں، جس کو رنگ و روغن کر کے بزرگوں کی نشانیوں کی حفاظت کی جا رہی ہے۔ اس گھر کے اندر کے سارے ماحول دکھاتا ہوں۔ یہ گاؤں ہے سنکھترا، بلکہ یہ قصبہ ہے۔ 1947 کے پارٹیشن سے پہلے یہاں پر ہندو، جین اور جتنے بھی مطلب ہے لوگ تھے دھرم کے، وہ سارے یہاں پہ رہتے تھے۔ براہمن، کھتری، سکھ، مسلمان، کرسچن۔ تو یہ جناب ایک گھر ایسا ہے جو آج بھی اپنی اصلی حالت میں موجود ہے۔ اس کے اندر پرانا سامان پڑا ہوا ہے، کچھ حد تک اس کی رینوویشن بھی کی جا رہی ہے۔ بہت ہی خوبصورت جناب، اس کا جو یہ فرنٹ ایریا آپ دیکھ رہے ہیں، یہی وہ ایریا ہے۔ جب ہم اچانک یہاں پہنچے تو سفیدیاں کر کے اس گھر کو محفوظ کیا جا رہا تھا، خوبصورت بنایا جا رہا تھا، جس کی ہمیں خوشی ہوئی۔ ادھر ہی جناب بالی ووڈ کے سپر سٹار راجندر کمار کا جنم ہوا۔ ان کی جو جنم ہوا تھا وہ ادھر ہی ہوا تھا۔ اس گھر کے اندر جاتے ہیں۔ اوئے ہوئے ہوئے، واہ جی واہ۔ یہ جناب اس میں ہر چیز آپ کو اوریجنل نظر آئے گی، ٹھیک ہے نا۔ یہ اس کے جو ہے نا وہ آپ ڈیوڑھی کہہ سکتے ہیں، گیلری کہہ سکتے ہیں۔ آئے کتھے گئے ایہہ لوک جیہڑے بنا گئے نیں جناب، ایہہ سارا کچھ اوریجنل ہیگا۔ اور خوبصورت کلر دیکھو کیتے نیں چھتاں نوں، ایہہ پنک کلر دے اس فیملی نے۔ ایہہ دروازے تسی دیکھو، بہت ہی لگژری قسم دے کالی دیار دے دروازے نیں، اوریجنل حالت دے وچ موجود نیں۔ تے ایہہ جناب اسی اچانک اس گھر دے وچ آئے تے اس گھر میں جو ہے نا وہ رنگ و روغن جو ہے نا وہ کیا جا رہا تھا۔ یہ اوریجنل چھتیں ہیں اس کی اور اوریجنل یہ کھڑکیاں، دروازے، بہت ہوادار کمرے، بہت ہوادار گھر۔ کتھے گئے ایہہ لوک ہیں جی، جیہڑے دروازے بنا گئے نیں اپنی ہتھیں، لیکن 1947 دی پارٹیشن توں فیر چھڈ کے چلے گئے اور فیر رہنا نصیب نہ ہویا۔ تے اودھروں جیہڑے پارٹیشن دے دوران مسلمان آئے، ایہہ اوہناں نوں الاٹ ہوئے۔ ایہہ جناب ہن ایہہ گھر اے، ایہدے وچ نا رنگ و روغن کیتا جا رہیا تے اسے لئی سامان کھلریا پیا اے، سامان بکھرا پڑا ہوا ہے، آپ دیکھ سکتے ہیں۔ لیکن یہ سارا گھر اپنی اوریجنل شیپ میں ہے۔ اس کی چھت پہ بھی لے کے جائیں گے، اس کے اندر کچن بنے ہوئے ہیں، وہ سارا کچھ آپ کو جو ہے نا اس ویڈیو میں دیکھنے کو ملے گا۔ چینل کو سبسکرائب کر لیں، ویڈیو دیکھتے دیکھتے ساتھ ساتھ سبسکرائب کر کے اور بیل کا بٹن دبا لیں۔ یہ جناب وہی پرانی کھڑکیاں، الماریاں، جو کسی دور میں جو ہندو فیملی یہاں پہ آباد تھی، ان کی لڑکیاں، ان کے بچے یہ استعمال کرتے تھے، یہ ساری چیزیں آج نہیں ہیں۔ یہ گھر پھر 75 سال سے مسلم فیملی جو ہے نا وہ اس میں اپنی فیملی کے ساتھ رہائش پذیر ہے۔ دروازے، چھتاں، ہر چیز وہیں پہ موجود ہے، اگر نہیں تو اس کو بنانے والے نہیں۔ اس گھر میں آ کے مجھے ایسا لگ رہا ہے کہ ابھی بھی مجھے اس فیملی کی کہیں سے آواز آئے گی، کوئی پکارے گا، لیکن یقیناً ایسا نہیں ہے۔ یہ شاید خواب تو ہو سکتا ہے، خیال ہو سکتا ہے، حقیقت نہیں ہو سکتی۔ حقیقت یہی ہے کہ یہ دروازے اب اس فیملی کو دیکھنے کو نہیں مل سکتے حقیقت میں، کیونکہ شاید ہی اس فیملی کا کوئی زندہ ہو۔ اندر چلتے ہیں جی۔ یہ ایک برآمدہ ہے چھوٹا سا بنا ہوا، اس میں دیکھیں نا سامان بکھرا پڑا ہے، کیونکہ یہ رنگ و روغن کروا رہے ہیں گھر میں۔ بہت پرانا گھر ہے یہ۔ اس کے برآمدے کے بعد میں آپ کو اس صحن میں لے کے جاؤں گا، جہاں دوست میرا انتظار کر رہے ہیں، وہ کھڑے ہیں، اور میں یہ علاقہ شوٹ کر کے آپ کو پھر ادھر لے کے جاتا ہوں۔ اس گھر کی سارا چپا چپا دکھاؤں گا۔ بہت بڑا گھر تھا یہ، آج بھی ہے، بہت بڑا گھر ہے یہ، لیکن اپنی مدت شاید پوری کر چکا ہے۔ اوہ، ایہہ چھتاں، ایہہ بالکونیاں، ایہہ دروازے، ایہہ چیخ چیخ کے کہہ رہے نیں کہ کدی ساڈے تے وی عروج سی۔ ہم پہ بھی حسن تھا، ہم بھی نئے تھے، ہم پہ بھی جوانی تھی۔ ہم نے بھی یہاں پر بہت سارے خاندانوں کو رہتے ہوئے دیکھا ہے، بہت سارے پریوار رہتے تھے 1947 کے بعد بھی۔ لیکن آج یہ ایک بے بسی کی تصویر بنا گھر اپنے ماضی کی داستان سنانا چاہ رہا ہے، لیکن ہم سن نہیں سکتے۔ یہ دیواریں، یہ بالکونیاں، یہ چبارے سب وہیں پہ موجود ہیں، لیکن اس کو بنانے والا کوئی نہیں یہاں پہ۔ یاداں ہی رہ گئیاں دوستو، یاداں ہی، ٹھیک ہے نا۔ اچھا، ایہہ سیڑھیاں نیں، لیکن سیڑھیاں بعد چ جاواں گے، پہلے تہانوں ایہہ کمرے دکھائیے ایہناں دے، ٹھیک ہے نا۔ یہ پسار، جو پرانے لوگ جانتے ہیں وہ سمجھتے ہیں، یہ پسار کا دروازہ ہے، یعنی بڑا کمرہ، اس کو پسار کہتے تھے۔ یہ کمرہ ہے، اس کی جو ہے نا وہ بیک سائیڈ پہ بھی کمرے ہیں۔ یہ دیکھیں، یہ پردہ سائیڈ کر کے ہم ایک اور کمرہ آ گیا۔ یہ جہاں دوست کھڑے ہیں، یہ بھی سٹور کے طور پہ کام کر رہے ہیں۔ یہ دیکھیں، سارا اندر ایسے سامان پڑا ہے جیسے سٹور روم میں ہے، کیونکہ یہ بالکل ناقابل استعمال ہے۔ اور مزید دو کمرے پیچھے آپ دیکھ سکتے ہیں، دو کمرے، کوٹھریاں اس کو کہتے تھے، کوٹھری۔ یعنی یہ دوسرے کمرے میں آلریڈی ہم ہیں، تیسرا چوتھا کمرہ ان میں سے ہی وہ پیچھے آپ دیکھ سکتے ہیں۔ کیا شاہکار تھا اس دور کا، سیفٹی، پردہ، جگہ کی کمی، لیکن آج یہ آپ دیکھیں اس کی حالت کیا ہے۔ ایہہ اوریجنل پرانیاں چھتاں، کڑیاں، چھتیر، دیاری، ایہہ کنڈیاں پرانیاں لگیاں تے کول دروازہ۔ اوریجنل، سب کچھ اوریجنل ہیگا جناب۔ ایہہ دیکھو تسی۔ اچھا، ایہہ جیہڑا نا ایتھے لگے نیں دروازے تے جیہڑے نا اوہ ارل، ٹھیک ہے نا، ایہہ دیکھو قبضے نہیں لگے، بلکہ اوہ لکڑ ہی جیہڑی ہے نا، لکڑ دی چگاٹھ دے وچ بھیج دیندے سن تے اوہ ہی فیر دروازہ کھلدا سی تے بند ہوندا سی، گھمدا سی۔ ایہہ دیکھو دوناں سائیڈاں تے دروازے جیہڑے نا، کوئی قبضے، لوہے دے کل قبضے نہیں لگے۔ صرف یہ لکڑی جو ہے نا، وہی اس کا سارا کچھ ہے۔ یہ جناب بالکونی کا اوپر والا حصہ، ابھی ہم جا رہے ہیں چھت پہ، یہاں سے ہم آئے تھے اندر اور یہ جا رہے ہیں ہم چھت پہ۔ اوئے ہوئے ہوئے، دیکھیں جناب لکڑ۔ اچھا، اینٹیں ہیں اور جو کنارے ہیں ان پہ لکڑی لگی ہوئی ہے۔ یہ بھی جناب آپ چیک کریں۔ اب کوئی کوئی اینٹ خراب ہو رہی ہے، لیکن اس کے باوجود یہ اس قابل ہے کہ آپ اوپر جا سکتے ہیں۔ لیں جی، میں آ گیا چھت کے اوپر، فرسٹ فلور پہ آ گیا اور یہاں سے آپ کو وہ مناظر دکھاؤں گا جو شاید آپ کم ہی دیکھتے ہیں، کیونکہ یہاں پر ہے کچن۔ یہ میں آ گیا اس کچن میں جو اس ہندو فیملی کا کچن تھا، کھانا بنتا تھا، بچے یہاں بیٹھ کے کھانا کھاتے تھے۔ لو جی دوستو، ایہہ ہیگا اے چونترا، اوہی پرانا چونترا، مطلب ایہہ کچن the area. تے ایہہ کچن the area نا، سامنے اوہ دیکھدے پئے نا اوپر نوں، تاں۔ تے اک چیز ایتھے میں تہانوں ایڈ کردا کہ کہیا جاندا سی کہ جیہڑے ہندو ہوندے سن نا، اوہ مسلماناں نوں اپنے کچن چ نہیں سن وڑن دیندے ہوندے، ٹھیک ہے نا؟ کہندے سن یار جتی پا کے نہیں سن وڑن دیندے ہوندے۔ ہاں جی۔ ایہہ بزرگاں کول سنیا۔ تے ہن میں اگے جانا کہ ویڈیو بنان، تے میں کوشش کرنا اوہناں دے بھائی ادب احترام چ میں جتی لاہ دینا، تاکہ جیہڑا نا تسی اعتراض کوئی نہ کرے کہ ایہہ لو بھائی میں مسلمان ہاں تے تہانوں اعتراض ہوندا تے میں لاہ کے چلا جانا۔ ایہہ ایریا جی جتھے اگ جلاندے ہوندے سن، ایتھے اگ بلدی ہوندی سی، روٹیاں شوٹیاں بنان واسطے ایتھے اگ، ایتھے بہہ کے تے اوہناں دے پریوار کھانا کھاندے ہونے نیں تے پیندے ہونے نیں۔ جی جی۔ تے ایہہ آ گیا اوہ چونترا تے ایہہ کچن the area. لو جی، میں کچن جیہڑا ہیگا اوہدے اندر چلا گیا۔ اوہ ہویا سامان جی پیا پرانا، ایہہ الماریاں دے بھت نیں، ٹھیک ہے نا۔ تے ایہہ ایتھے وی صندوق، اک پیٹی، ایہہ دو کنڈیاں والی پیٹی ہے۔ اوریجنل ہر چیز موجود ہے۔ دیکھو جی، لو جی، ایہہ سانوں دسیا گیا کہ اوہی جیہڑی 1947 دی پارٹیشن دے دوران اس گھر دے وچ سامان رہ گیا سی ہندوآں دا، تے ایہہ اوہی توں اوہی ہلے تک اوریجنل، بالکل اوریجنل اے۔ واہ جی واہ، کتھے گئے آ لوک جیہڑے ایہہ الماریاں استعمال کردے سن؟ ایہہ کچن دیاں نیں، وچ نمک، مرچاں، ہلدی، مصالحے جو وی رکھدے ہوندے سن، ایہہ جے سارا کجھ پیا ہن۔ ناقابل استعمال بلڈنگ اے جیہڑی، ایہہ کمرہ اے، ایہہ صرف ایز اے سٹور استعمال ہو رہیا۔ اچھا، ایہہ اتے ہی اک ہور کمرہ اے، ایہہ دیکھو تسی، ایہہ وی ایتھے کوئی نا ایہدی حالت ٹھیک نہیں، ایہہ وی سٹور دے طور تے ہی اے۔ دیکھو، پیٹیاں، ٹٹیاں منجیاں۔ اچھا، ایہہ منجی بہت پرانی اے۔ ایہہ دسیا گیا کہ ایہہ قدیمی منجی اے، شاید اوسے وقت دی ہی اے اور ایہہ لگ وی رہی اے۔ تے ایہہ جناب وچ کجھ پٹھے پئے نیں تے ایہہ کمرے ہی کمرے تے کھڑکیاں۔ ایہہ دیکھو تسی، ایہہ ہور پچھلا کمرہ جتھے میں نہیں جا سکدا کیونکہ اگے پٹھے پئے نیں، چارہ پڑا ہوا ہے، تو اس لیے میں نے زوم کر کے آپ کو وہ پیچھے والا کمرہ دکھایا۔ یہ فرسٹ فلور کی آپ ویڈیو دیکھ رہے ہیں اس گھر کی۔ اچھا، یہ جو ہے نا گملا بنا ہوا ہے پرانا، اب پودا اس میں پتہ نہیں کون سا لگا ہوا ہے، یہ تو خیر نیا ہی لگایا ہوگا، لیکن کہا جاتا تھا کہ جو اس وقت کی حویلیاں ہوتی تھیں، اس میں ہندو جو ہے نا وہ اوپر گملا اور اس میں خاص قسم کا کوئی پودا بھی لگاتے تھے، پتہ نہیں وہ کون سا تھا۔ اگر آپ اس کو کوئی جانتے ہیں یا اس کی کوئی تصدیق کرنا چاہتے ہیں تو کمنٹ کر کے ضرور بتائیے گا۔ مزید اتے چلدے جی، ایتھوں دی اسی اتے آئے ساں، ایدھر اسی اتے جا رہے آں دوبارہ۔ Let's go upstair. ایہہ جناب اسی آ گئے اتے۔ سیڑھیاں چڑھ کر جب بندہ اوپر آئے نا، تو یہاں پر نظارہ دیکھنے والا اس لیے ہوتا ہے کہ پورے شہر کا خوبصورت نظارہ یہاں سے کر سکتے ہیں۔ میں ہن آ گیا بالکل ٹاپ they اتے تے ایہہ ہیگا اوہ جیہڑا کچن تہانوں تھلے دکھایا نا، باورچی خانہ۔ جی جی۔ ایہہ اوہدا ہیگی اے لمبی، لمبی یعنی کہ دھواں نکلن والی چمنی تسی کہہ سکدے آ وی اوریجنل اوسے دور دی بنی اے جناب۔ پتہ نہیں کنا عرصہ ہو گیا اے، کیہڑی فیملی استعمال کردی رہی اے، کیہڑی فیملی نے بنایا، کیہڑے مستریاں نے بنایا، اللہ بہتر جاندا جی۔ ایہہ جناب تسی دیکھ سکدے او خوبصورت ویو سنکھترا قصبہ، جیہڑا کہ بہت ہی مشہور معروف قصبہ اے اس علاقے دا۔ اچھا جی، ایہہ دیکھو اک ایسا سین اے، سورج غروب ہو رہیا اے اور اوہدے بالکل کول جیہڑا نا ایہہ مندر ہیگا۔ ایہہ دیکھو، ایہہ دیکھو تسی کیسا سین تہانوں دسیا، ٹھیک اے نا؟ زبردست قسم دی جیہڑی دیکھو کہ اک غروب آفتاب دا منظر۔ ایہہ جیہڑا چبارا اے، اسی جیہڑے چبارے تے کھڑے آں، جیہدی تسی ویڈیو دیکھ رہے او، اوہدی چھت توں، اوہدے ٹاپ فلور تے۔ ایہہ تقریباً پنڈ دا سینٹر ہیگا اور ایتھے جیہڑا نا ایہہ تنگ گلیاں دے وچ ایہہ چبارا اے، کیونکہ جیہڑے امیر لوک سن اس دور تے، جنا کوئی امیر ہوندا سی، اونا تنگ گلیاں چ رہندا ہوندا سی، سیفٹی پرپز کہہ لو یا جو وی اے۔ اور جیہڑا شہر دا درمیانی ایریا نا، اچا ہوندا سی، سب توں اچا۔ تے کہیا جاندا کہ اوہ چبارے نیں جیہڑے آس پاس سارے پنڈ تسی ویکھ سکدے ایتھوں۔ اک تسی ایہہ مندر دیکھ سکدے، ٹھیک اے نا، کیونکہ ہندو اکثریتی آبادی سی ایتھے، بڑے امیر ہندو سن تے اوہ جین سن ایتھے، نال ہندو سن، اوہ فیر کھتری سن، اوہناں دی عبادت گاہواں وی بہت زیادہ سن۔ ایہہ دیکھو نا مندر، تے ایہہ جناب جیہڑی چھت تے کھڑے آں، اوہدے تہانوں دکھا لیندے آں۔ دیکھو کڈا سمپل اور مضبوط کم ہویا، یعنی ایہہ دیکھو اٹاں دے ہی بنے نیں جیہڑے ہیگے نیں جالیاں، لیکن ایہناں نوں عرصہ ہو گیا تے اج وی دیکھو تسی اس قابل نیں کہ ایہہ استعمال ہو رہیاں نیں۔ جیہڑی فیملی اس گھر دے وچ رہ رہی اے، اوہ ایہنوں استعمال کر رہی اے۔ ایہہ دیکھو تسی، ایہہ دیکھو نا، ایہہ اتے جیہڑی ممٹی بنی اے تے ایہہ جیہڑی چمنی تہانوں دسیا نا اگ والی، ایہہ بالکل تھلے کچن چ جا رہی اے۔ تے ایہہ جناب اسی اتے آئے آں، سب توں تھلے گراؤنڈ فلور، ایہہ فرسٹ فلور تے ایہہ اسی ہن ٹاپ تے ہیگے آں۔ لو جی، ہن دوبارہ تھلے نوں اسی جا رہے آں، اوہی سیڑھیاں پرانیاں اور خوبصورت سٹائل بنیا۔ ایہہ جیہڑا فرسٹ فلور سی تے مزید تھلے۔ دوستو، چینل نوں سبسکرائب کر لو، کیونکہ میں تے ہن تہانوں ڈیلی کوئی نہ کوئی حویلی دکھالنی کرنی اے پرانی۔ ایہہ جناب باہر نوں جان والا دروازہ، صحن دے وچوں آ گیا برآمدے چ، برآمدے دے وچوں آ گئے اسی گیلری دے وچ، ڈیوڑھی چ، اک اوہ لیفٹ سائیڈ تے کمرہ تے ایہہ باہر دا دروازہ۔ ایہہ جی سنکھترا قصبہ، رجندر کمار دا پنڈ۔ ایہہ تسی دیکھو، ایہدی خصوصی ویڈیو تہاڈے واسطے پیش کیتی اے۔ لو جی دوستو، ایہہ سی اج دی ویڈیو۔ امید اے تہانوں اچھی لگی ہووے گی۔ کمنٹ کر کے ضرور دسنا تے اک نویں ویڈیو نال دوبارہ تہاڈی خدمت چ حاضر ہوواں گے۔ اپنا خیال رکھنا، رب راکھا۔